انی آمنت بربکم فاسمعون، سن لو میں اپنے رب تے ایمان لے کے آ گیا۔ پھر اگلی گل اللہ تعالیٰ نے قرآن مقدس اندر او دا جڑا ریزلٹ ہے اس تو بعد او فرمایا، انہوں نے جدوں قوم والے نے اس بندے دیاں گلاں سنیاں، وہ ایسے بدبخت آئے، انہاں حملہ کر دیتا اس بندے ہوتے، سارے کوئی پتھر لے کے آ گیا، کوئی چھری چاقو لے کے آ گیا، کسی نے جناب کوئی عورت یار پکڑ لیا، آ کے اس بندے بیچارے ہوتے حملہ کر دیتا، اتنا ماریا کہ اس نے اپنی جان اپنے رب دی بارگاہ دے اندر پیش کر دیتے۔ آئیے برادران گرامی قدر، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا قیل ادخل الجنہ، جدوں اس دی جان ساڈی بارگاہ دے اندر آ گئی ہے، او بندہ جس نو میرے نبیوں دی دعا دی وجہ تو میں شفا عطا کیتی آئی، جدا جسم صحیح سلامت ہویا آئی، اور پھر اس نے حق ادا کر دیتا نبیوں دے نال وفاداری دا، اس نے حق ادا کر دیتا ہے اللہ نو منن دا۔ جدوں آ گیا میدان اندر، ساری قوم ایک پاسے، اے حق اللہ جنا ایک پاسے ہے، نبیاں دے اگے ڈھال بن کے کھلو گیا، جڑا پتھر ہوندا ہے او دے سامنے سینہ تان کے کھڑا ہو جاندا ہے، تیر ہوندا ہے اپنے جگر اتے انہوں برداشت کردا جاندا ہے، بلکہ انج کہہ لو کہندا پیا ستمگر ستم آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے۔ برادران گرامی قدر، اس نے اپنے آپ نو اللہ دیا بندیاں تے قربان کر دیتا ہے، اللہ دیا نبیاں دے سامنے ڈھال بن کے کھلو گیا۔ اسا اللہ فرما رہے ہیں جدوں ساڈی بارگاہ دے اندر دی روح آ رہی ہے، میریاں رحمتوں دا استقبال پیاں کر دیاں نے، تے میں اللہ اپنی صدائے دل نواز دے نال او دا استقبال پیا کردا۔ قیل ادخل الجنہ، اسا کیا اے میرے نام اتے جان قربان کرنے والیا آ جا، میری جنت تیرا انتظار کر دی پئی ہے، میری جنت تیرا انتظار پہ کر دی ہے۔ ہن سننا اگلی گل بڑی درد والی ہے، بڑا وفاواں والا او بندہ ہے، جدوں جان قربان کردا پیا اپنے رب دے نام دے اوتے، اپنی قوم دے ہتھوں شہید ہوندا پیا، لیکن ایڈا خالص دا دین ہے، ایڈا مخلص دا دل ہے، ادو مردا جا رہا، ادو جان قربان کردا جا رہا، نال کی کہندا جا رہا قال یا لیت قومی یعلمون، آکھنے لگا کاش میری قوم نو اجے بھی پتہ لگ ویندا جے ستارہ انہاں نبیاں دے نال ہے، یعنی جان قربان کردا جا رہا، اپنی قوم دے ہتھوں اپنی جان دی چلی گئی ہے، اے دے باوجود انہاں واسطے بددعا نہیں کردا پیا، مارن والیاں دے واسطے دعاواں کردا جا رہا کہ جس رب دے نام تے میں اپنی جان دا نذرانہ پیش کردا پیا، اس رب نو کاش میری قوم بھی پہچان جاوے، میری جان تے چلی گئی ہے، او تا میں نو کوئی افسوس نہیں ہے۔ قال یا لیت قومی یعلمون، کاش میری قوم بھی رب نو پہچان جاوے تے انہوں نے پتہ چل جاوے بما غفر لی ربی وجعلنی من المکرمین، انہوں نے یہ بھی پتہ چل جاوے کہ رب نے میری ساری زندگی دے اندر جڑیاں میرے کولو خطاواں ہوندیاں رہیاں، انسان ہون دے ناتے میرے کولو جڑے ماڑے کم ہو گئے، میرے رب نے مینوں معاف کر چھڑیا ہے، وجعلنی من المکرمین، اللہ تعالیٰ نے میں نے عزت والا بنا چھڑیا ہے۔ ہن او مردا پیا ہے، اپنی جان قربان کردا پیا، اللہ دا بندہ نال دعاواں منگدا جا رہا، یا اللہ مینوں اپنی جان دا افسوس کوئی نہیں، میں مردا جا رہا، نال دعا کردا پیا یا اللہ جویں تو میں نبیاں دا سنگت آ کیتا ہے انجی میری قوم نو بھی سدھا راستہ عطا فرما دے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، حق جاریہ، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اتھو اللہ تعالیٰ نے اس بندے دے مخلص ہون دی ایک علامت دس دیتی ہے، فرمایا کہ جان قربان کر کے بھی اپنی قوم والے واسطے دعائیں منگدا جا رہا۔
اور یہی طریقہ ساڑھے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا کہ جدوں طائف دے بازار دے اندر سرکار گئے نا دعوت اسلام دے واسطے تبلیغ اسلام دے واسطے او پتھر مار دے پینے او لو لہان کر دے پینے او دو فرشتے آکے کہندے نے یا رسول اللہ اگر حکم ہوئے اسی انہ بدبختانو تباہ و برباد نہ کر دئیے تیرے میرے کریم آقا نے ایک گل سن کے آپ نے فرمایا نہیں میں انہ واسطے ہلاکت دی دعا نہیں منگل والا میں انہ واسطے ہدایت دی دعا منگل والا تے ای انداز اس قوم دا اس بستی والے دا جیڑا سبق اللہ دے نبی حضور صلی اللہ علیہ وسلم اپنی قوم نو سنن دے پینے پھر اس بندے نو انہاں شہید کر دیتا قوم والے نے لیکن او دے تو بعد بھی اللہ نے کیویں انہاں نو تھوڑی دیر مہلت دتی جدوں اس مہلت دے باوجود او اللہ دے دسے ہوئے راستے ہوتے نہیں آئے پھر اللہ دا عذاب آ گیا اس نے بھی رب نے بیان کیتا فرمایا وما انزلنا علی قومہ من بعدہ جند من السماء اساں اس بندے دی شہادت تو بعد بھی اس قوم اتے کوئی لشکر نازل نہیں کیتا حالانکہ رب اوے جڑا ابابیلاں کولو ہاتھی مروا سکدا ہے جڑا بدر دے میدان دے اندر 313 مسلماناں کولو 1000 کافراں نو مروا سکدا ہے اور رب چاہندا اج پتہ ہے دو پارٹیاں بنیاں ہون نا ایک ہی پارٹی دا کوئی بندہ مری جاوے وہ کوشش کر دے نا اپنا بدلہ لین دی بھئی اسی بھی اپنے سنگی دا ویر ضرور لینا تے رب فرما رہا اگرچہ اونا بیلی میرا مار چھڑیا اونا من منن والے نو شہید کر دیتا میں چاہواں ہاں تے میں نہ کوئی ڈک سکدائی نہ میں کسی دی کوئی پریشانی آئی میں اس سے ویلے دی قوم نو مار دے وہاں لیکن میں مولت دیتی ہے میں انہوں ڈھل دیتی ہے وما انزلنا علی قومہ من بعدہ جند من السماء اسی آسمان تو کوئی لشکر نہیں نازل کیتا کوئی فوجی نہیں اتارے وما کننا منزلین اس تو نہیں اتارے کیونکہ ساڈا انہاں نازل کرن دا ارادہ ہی کوئی نہ اسی نہیں سا اتارنا چاہندے کہ کوئی لشکر آوے اور انہاں نافرمان قوم نو تباہ و برباد کرے پھر جدوں ڈھیر وقت انہوں نے مہلت مل گئی او دے باوجود انہاں اپنی وہ عادت بیڑی نہ چھڈی اور نبیاں دا انکار کرنا اور نبیاں دا مذاق اڑاؤن والے اس طریقے تو باز نہ آئے پھر اللہ فرماندا ہن میرا عذاب آ گیا ان کانت الا صیحۃ واحدہ ایک تیز چیخ آئی چنگھاڑ بڑی شدید تیز آواز آئی اتنی تیز آواز اور چنگھاڑ کہ انہاں دے جگر پھٹ گئے جی میں بندہ اچانک کسی خیال اچھ بیٹھا ہوئے نا ایک چھوٹا جا پٹاخہ اٹھے بندے دا طرح نکل ویندا ہے بندہ ایک واری اپنی جگہ تو ہل ویندا ہے تے اللہ نے فرمایا میں ایک تیز چنگھاڑ ایک چیخ بڑی تیز آواز انہاں دی بستی اندر گونجی فَإِذَا هُمْ حَامِدُونَ ہن او سارے تباہ و برباد ہو گئے ادھے تو اللہ تعالیٰ فرما رہا کہ اے میرے بندیو رب دے عذاب نو ہلکا نہ سمجھو اللہ جڑی پکڑ رکھدا ہے نا اس پکڑ دے بارے اندر زیادہ تسی نے ڈھلے نہ ہو جاؤ برادران گرامی قدر اللہ تعالیٰ اپنے سونے محبوب دے ذریعے قرآن مقدس دے اندر انہاں سابقہ قوماں دیاں حالات اور نشانیاں بیان فرما رہے ہیں انہاں نے نبیاں دا انکار کیتا ہے اللہ تعالیٰ دا انکار کیتا ہے طرح طرح دی عذاب آ گئے نے ساڈے اُتے اللہ کریم دا عذاب نہیں ہوندا پیا او دی وجہ ہے کہ ساڈی نسبت رب دے یار نال ہو گئی ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا حسرتن علی العباد انہاں بندیاں ہوتے بڑا افسوس ہے بڑا افسوس انہاں لوگاں دے ہوتے ہیں ما یاتیہم من رسول جدوں بھی انہاں دے کول کوئی رسول آیا کوئی اللہ دا پیغمبر آیا الا کانوا بہ یستہزئون اور نبیاں دا مذاق اڑان لگ پے انہاں دی تعلیمات دا انکار بھی کرن لگ پے نالے اللہ دے انبیاء دا مذاق اڑان لگ پے پھر فرمایا الم یرو کم اہلکنا قبلہم من القرون کیا اے مکے دے کافر کفار مکہ نہیں ویدے پے ان اندے تو پیڑو بھی بڑے بڑے ٹلالے بندے آئے بڑیاں بڑیاں بستیاں اللہ تعالیٰ نے ہلاک کر دیتیاں رب ذوالجلال اے پیمانہ دستا پیا کہ جڑا خدا دا منکر ہو جائے گا اللہ دے نبیاں دا انکاری ہو جائے گا او دی دنیا بھی ذلیل و رسوا ہو جائے گی آخرت بھی تباہ و برباد
آباد ہو جائے گی، اور جڑا رب دا وفادار بن جائے گا، اللہ دے انبیاء دا ساتھی بن جائے گا، انہاں نال محبت کرنے والا بن جائے گا، انہوں دنیا تے اگرچہ مشکلات آ سکدیاں نے، راہ وفا میں ہر سو کانٹے، دھوپ زیادہ سائے کم، پر اس راہ پہ چلنے والے خوش ہی رہے پچھتائے کم۔ وفا دا راہ اوکھا اگرچہ ہے، لیکن جڑا ٹر پوے نا، پھر اللہ اس نو سکون بھی عطا کر دے، اللہ اس نو تسلی بھی عطا کر دے۔ رب ذوالجلال فرما رہے علم یرو، کیا اے کافر نہیں ویدے پہ، کم اہلکنا قبلہم من القرون، کہ انہاں تو پیڑو کئی پستیاں سی ہلاک کر چھڑیاں، تباہ و برباد کر دیتیاں، کس وجہ تو، اور انہم الیہم لا یرجعون، اور جنہاں نو اسی ہلاک کر چھڑیا انہاں ہن واپس بہ کے کوئی نہیں ہونا۔ وَإِن كُلُّ لَمَّا جَمِيعٌ لَدَيْنَا مُحْضَرُونَ، اور آخر کار انہاں ساریاں میں رب دی بارگاہ دے اندر ہی حاضر ہو جانا، انہاں آ جانا ہے، پیش ہو جانا ہے۔ اور برادران گرامی قدر، اللہ تعالیٰ نے اپنے انہاں بندیاں دے واسطے جڑے منن والے نے انہاں واسطے بھی، اور جڑے نہیں منن والے انہاں واسطے بھی اپنی قدرتیاں نشانیاں بیان کر دیتیاں نے۔ فرمایا وَآیَةٌ لَهُمُ الْأَرْضُ الْمَيْتَةُ أَحْيَيْنَاهَا وَأَخْرَجْنَا مِنْهَا حَبًّا فَمِنْهُ يَأْكُلُونَ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا میری قدرت دی پہلی نشانی سن لیو، میں زمین وچوں تہاڈے واسطے اناج کٹ دیندا پیا، ہزاراں سال ہو گئے نے، اے زمین اجے نہیں تھک دی پئی، تہاڈیاں نسلاں آنیاں جا رہیاں نے، پیو دادے کھاندے ٹر گئے نے، پردادے کھاندے پیندے ٹر گئے نے، اے زمین اناج کٹ دی جا رہی ہے، اے غلہ دیندی جا رہی ہے، اے سبزیاں اگاندی جا رہی ہے، ایک دانہ تو سٹ دے میری قدرت نالے زمین 70 دانے بار کٹ چھٹ دی ہے، ایک من تو اگر بیج سٹ دائیں فصل دے اندر، کئی منے تیرے واسطے بار کٹ دیندی ہے۔ اے اللہ تو سوا کون اور ایڈا سخی ہے جڑا ایک دانے دے بدلے 70 تے بلکہ کئی گنا زیادہ دانے عطا کر دے۔ وآیت اللہم، اے بھی میری نشانی ہے کہ مردہ زمین دے وچوں اساں دانے بھی بار کٹ چھڑے نے، اساں تیرا رزق بار کٹ چھڑے آئے۔ وجعلنا فیہا جنات من نخیل وعناب، اسی باغ بنا چھڑے نے، کھجوراں بھی زمین وچوں نکل دیاں پیاں نے، انگور بھی زمین وچوں نکل دے پے نے، نہراں تے چشمے بھی دیوتے جاری ہو گئے نے۔ دوستان گرامی قدر، کدی غور کیتا ہے زمین اندر مٹی دا رنگ بس مٹی والا ہوندا ہے، خاکی جہا رنگ ہوندا ہے، لیکن اللہ تعالیٰ ادھے وچوں کتنے رنگ برنگ دے ذائقے اور رنگ کڈدا ہے۔ کدی گلاب دا پھل نکلدا پیا، کدی موتی دا پھل نکلدا پیا، کسے جگہ تے چمبیلی دا پھل نکلدا پیا، گلے لالا باہر نکل کے آ رہا۔ زمین نو تہ تک بھی اگر پھول پھرول کے ویکھیں گا او دے اندر رنگ دا نام و نشان کوئی نہیں ہوئے گا، لیکن پھل جدوں باہر نکلدا ہے رنگین پھل آندے پینے، کوئی ساوے رنگ دا پتر نکلدا پیا، کوئی رتے رنگ دا، کوئی نیلے رنگ دا، کوئی چٹے رنگ دا، اے رنگ سارے زمین چوں باہر نکل دے پینے۔ ذائقے زمین چوں آ رہے نے، کوئی مالٹے دا ذائقہ، کوئی سیب دا ذائقہ ہے، کوئی کھجور دا ذائقہ، کوئی انگور دا ذائقہ ہے۔ اے نشانیاں دے کے میرا رب سن کہندا پیا ہے، اے میرے بندے غور تے کر، تیرے قدمہ تھلے کیڑیاں نشانیاں موجود نے، تیرے واسطے میں باغ بنا چھڑے نے، تیرے واسطے میں اناج کٹ دیتے ہوئے نے، میں تیرے واسطے پھل فروٹ کٹ دا پیا۔ وَفَجَّرْنَا فِيهَا مِنَ الْعُيُونَ، اے پانی تیرا زمین چو نکل دا پیا، جتنا تیری زندگی دا دار و مدار ہے۔ زمین کئی ہزاراں سالاں تو پانی دے چشمے کٹ دی پئی ہے، کس واسطے؟ لِيَأْكُلُوا مِن ثَمَرِهِ، تاکہ میری مخلوق پھل کھاندی جاوے۔ وَمَا عَمِلَتْهُ أَيْدِيهِمْ، اور تسی دوڑے ہاتھ آکلیاں اس قابل نہیں ہیں، اگر اللہ نہ چاہے تسا جتنی مرضی محنت کر لو، اگر اللہ تعالیٰ فصل نو دوڑے نصیبہ وچ نہ لکھیا ہوئے، تسا زبردستی کو جنے ہو کر سکدے، تسا شکر ادا کر لو کہ تسا تھوڑی جی محنت کر دے ہو، دوڑا رب دے اندر ایڈیاں برکتاں عطا کر دیندا ہے۔ افلا یشکرون،
اے بندیا جس دا کھاویے اوتے تے گن گانے چاہیے نے تو رب دیاں نعمتاں کھا کے بھی اودا نا شکرا بنیا پھردا ہے تینوں شکر کرنا چاہیے اور تینوں آکھنا چاہیے سبحان الذی خلق الازواج کلھا رب او پاک ذات ہے جس نے جوڑے بنا دیتے نے مرد بنایا تے نال عورت نو بنایا عورت نو بنایا تے مرد نو بنا دیتا ایک دوجے دی آسانی واسطے بنا دیتا ہے ایک دوجے واسطے باعث تسکین بنا دیتا ہے جانوراں دے جوڑے بنائے نے پرندیاں دے جوڑے بنائے نے انہاں دی نسل نو بڑھایا ہے تو جدوں انہاں کائنات دی نعمتاں تے غور کیتا کر تے ویکھ لیا کر میرا رب ایسا قدرت والا جس نے ساری کائنات اندر میرے واسطے نعمتاں دے انبار لگا دیتے نے سبحان الذی خلق الازواج کلھا مما تنبت الارض ومن انفسہم ومما لا یعلمون فرمایا اج ایہو جیاں نعمتاں بھی کائنات تے موجود نے جنہاں نو تساں نہیں ہو جان دے سمندراں دے اندر پتہ نہیں کیڑے کیڑے خزانے اللہ نے چھپائے ہوئے نے جنہاں تک اج انسان نہیں پہنچیا سونے دے پتہ نہیں کتنے ذخیرے زمین اندر موجود نے کوئلہ موجود ہے تیل موجود ہے جیڑی شے بھی نکل دی پئی ہے انسان دی نوکری اور انسان دی خدمت واسطے نکل دی پئی ہے اس واسطے تے شاعر بولیا تے آکھیا اے انسان ذرا غور کر کے دیکھ لے ہر شے کائنات دی تیرے فائدے واسطے ہے کھیتیاں سارے سبز ہیں تیری غذا کے واسطے چاند سورج روشن ہے تیری ضیاء کے واسطے ارے غافل انسان ذرا غور تو کر سب کچھ ہے تیرے لیے اور تو ہے خدا کے واسطے اللہ تعالیٰ نے اپنی قدرت اور اپنے انعام انہاں دی طرف اشارہ کر کے انسان نو دسیا تو اگر اپنے رب دیاں نعمتوں تے غور کرے نا تے جڑا اتنا تیرا کرم فرمان والا رب ہے او دے تو دور جان دا تیرے کول کوئی جواز نہیں بن سکدا ہن بھی لوٹا اپنے کریم رب دی بارگاہ دے اندر جس دیاں نعمتاں دے نال تیری زندگی دا نظام چلدا پیا لئن شکرتم لازیدنکم اگر تو ناشکری کرسے نا تے پھر انہاں نعمتاں دے باوجود بھی تیرا دل مطمئن نہیں ہوئے گا تیرے دل دے اندر طرح طرح دیاں لالچ اور ہرس پیدا ہوئے گی اور اگر تو شکر کردہ جاویں گا تے میں انہاں نعمتاں اندر برکت عطا فرما دیواں گا اضافہ فرما دیواں گا دعا ہے کریم خالق و مالک حضور دے صدقے سن اپنے شکر گزار بندے